اس کی ہمت پہ علی شیر خدا کو ناز ہے، اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے۔ سجدے تو سب نے کیے، اس کا نیا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے۔ تواڈے جذبے مینوں یاد راسن، تواڈا سماعت دا معیار مینوں یاد راسی۔ میں عرض اے پیا کرداں، بھائی توجہ نال بیٹھو میرا بچہ، میں توانوں نہیں ہاں جی دے پاس، انہاں بچیاں نوں کو گفتگو چھوڑنی یار۔ میرا بیٹا کیا ہو گیا آپ کو؟ آرام سے سنو، جڑا پڑھ رہا ہوئے نا جی تے دلوں پیا پڑھدا ہوئے، او ایویں سمجھو کہ ہر او دی مجمع تے نظر ہوندی ہے، او پھر انہوں آٹومیٹک پتہ لگ جاندا ہے کہ کتھے ویکنس ہو رہی ہے، ٹھیک ہے نا؟ عرض ہے میرے ہاتھ تے اگر تساں 6 ماہ دا بچہ رکھو تے میں میرا خیال ہے میزبانہ دے گھر تک گیا، اگے میں نہیں گیا۔ اس ٹائم رات دا 10:15 ہونے والا ہے، میرے ہاتھ تے بچہ رکھو، جیدہ دروازہ آکھو میں دستک دینا، اندروں آواز آوے کون؟ میں دا جی میں تو چلو جڑا کچھ ہاں، میرے کول 6 ماہ دا بچہ ہے تے 3 دن دا پیاسا ہے، پانی لب جاسی، اندروں آواز آسی تو پانی دی گل کردہ ہے، تو بچہ ہی سانو دے۔ پھر وہ اندر لے کے مائی اپنے پتر دے منہ وچوں فیڈر دودھ والا کڈ کے جڑا بچہ میرے ہاتھ تے ہا انہوں پیوے سی، او دا منہ دھوسی، پھر نال بھی دودھ دے دے سی۔ تو میں آکھا بی بی میں نے تو پانی مانگا تھا، اسی والا خوردی مئی آکسی مولوی بچے سارے ہاں دے سانجے ہوندن۔ 1-2 بندے میری منزل تک پہنچے ہو، باقی نیوے پہنچے، کیونکہ تواڈا ذہن کسی دا ہے موبائل والے پاسے، کسی دا نیٹ کی تھائیں ہے تے ورک کی تھائیں ہے، تے جنہیں دا سینہ مدینے وال جا رہے ہیں۔ میں نے دسو کہ آج 2014 وچ میں جیدے دروازے تے جاواں تے میرے پتر نو پانی دی بجائے دودھ ملے، تے کربلا دے میدان وچ حسین ہتھاں تے پتر لے کے جاوے تے پانی دی بجائے تیر ملے، پھر اس حسین دا ذکر دسو میں ہس کے کراں، میں دند کڈاں؟ پاکستان دے صوبے سندھ وچ تھر دے وچ اج کل 61 سالی ہے، اتھے اکثریت بھی ہندوان دی ہے، اتھے 3 بچے بیک وقت فوت ہیں بکھ دی وجہ تو۔ شہباز شریف نے لاہور وچوں ڈاکٹران دی ٹیم اتھے بھیجی ہے کہ بچیاں دا خیال کرو۔ جب اتنا خیال کرتے ہو تو 1 منٹ واسطے ہی ہو تو سوچو کہ حسین نو بھی تا اصغر پیارا ہا۔ میں آج اس اصغر دا ذکر کرنا چاہ رہے ہیں جدی شہادت وچ بندہ بے اولاد منگے، شہادت دے دوران تا اللہ پتر دے دیندہ ہے۔ میں آج ایک عجیب انکشاف کرن لگا تواڈے خوشاب دا۔ جوہراں بعد روڈ تے میاں والی علی سیڈ تے قیداں بعد تو پہلے ایک سٹاپ ہوندا ہے اکھلی مولا آندا ہے جی۔ 4 سال پہلے تو انہوں یاد ہو سی کہ میں علی اصغر دی شہادت بادشاہ والے دربار تے پڑھی ہے، تو انہوں یاد ہو سی، وہ ویڈیو وچ بھی لب جاسی، انٹرنیٹ تے بھی ہے۔ میں دروازے تے انٹر ہومن پیوم تے سنی تاریخ دے اس ویلے بچے کھڑے ہیں، انہوں نال ایک میری عمر دا بندہ آیا کھڑا، میرے تو ذرا زیادہ جوان ہا۔ شریف بھائی میں آکھن لگا میں ہاں بھی وہابی اتھے دنیا آئی ہوئی ہے، میں بے اولاد ہاں تے میرے واسطے دعا کر، اتھے لوگ آئے ہوئے ہیں۔
میں کہ میں دعا نہیں کرتا. کہ کیوں؟ میں کہ میں اج پڑھنی ہے علی اصغر دی شہادت. میں شہادت پڑھساں تو پتر منگ لویں. انہیں کہ لب جاسی. میں کہ پھر اساں سیداں تو پینیا ہی نہیں. ہن نہ اے حدیث ہے نہ قرآن ہے. بادشاہ والی سرکار دربار بھی موجود ہے, انتظامیہ بھی بیٹھی ہے. وہ آ کے بہ گیا. انہیں دعا چا منگی, اللہ رنگ چلایا. پچھلے سال جڑا میں تیرے پاسے مضمون پڑھیا ہے حسین لا جواب ہے. وہ تسا نہیں ویکھیا میری گڈی دے نال ایک مائی بھی تے وہ وہابی بھی آیا کھڑا ہا. تواڈے علاقے دا بندہ ہے اکھلی مولے دا, جا کے پتہ کر لو. مینوں آدا جعفر مینوں سنیانی آئی. میں کہوں نا مگڑی مینوں کیا پتہ. میں کہ میں وہ ہاں. میں کہ دعا چا کرتا ہے کہ تو آپ منگ. اللہ مینوں اصغر دے صدقے کٹھی جوڑی دیتی ہے. اے میری بیوی ہے, میں ہاں. سانو اللہ کٹھا 2 پتر دیتے ہیں اصغر دے صدقے. تو میں بادشاہ والی سرکار دا نوکر بن گیا. اندازہ کرو اگر نہ مننا والے نو بھی اللہ پاک دے دیندا ہے تو تساں تو ہوں ہی نوکر ہو حسین دے پکے تے پیڑے. یہ اپنے تجربات ہیں. اللہ واسطے ذکر حسین چایا کرو. اج میں کوئی لمبی تقریر اس واسطے کر گیا میں کہ عبید الرحمن نو بندے تانے نہ دے. میرا رب گواہ ہے. اج اس بچے دا ذکر میرے تو سنو. یاد رکھو اکبر کی شہادت ہوئی ہے تو دن یہاں تھا. قاسم کی شہادت ہوئی ہے دن یہاں تھا. حر کی شہادت ہوئی ہے دن یہاں تھا. ایک کعبہ ہے, مسجد ہے نا, تو کعبہ اس پاس ہے. کہ بلا جیسے جیسے سورج ڈھلتا گیا, جدن سورج آیا ہے نا توڑی سبحان اللہ تو صدقے سرتے ہیں, اس ویلے سایہ بندے دا نہیں ہوندا. اس ویلے میرے پیر دے 70 کس گئے ہن. شمر کمی نے آواز دیتی ہے کوئی ہے مقابلہ کرن والا. اس ویلے اور کوئی نہیں بولیا, اے بچہ جھولے وچ بولیا ہے. کیا بات ہے تواڈی کیا بات ہے. میرے پیر نے اس بچے نو چایا, لے کے ویندے پین کربلا پہنچے. بندے اپنے منہ دی گل کر دیں. کوئی آدھا ہے اے جنگ بند کراونا چاہتا ہے, کوئی آدھا ہے عباس دی موت پچا نہیں سکیا, کوئی آدھا ہے اکبر دا دکھ نو لے گیا, کوئی آدھا ہے دے 8 ویر کس گئے. کوئی کیڑی گل کردا ہے, کوئی کیڑی گل. ایک بندہ سامنے آیا, آکھن لگا حسین تو قرآن لے آیا ہے, جنگ بند کراونا چاہنا ہے. تو سب ویکھیا اسی نا بھائی شریف جیڑی برادری دا فیصلہ نہ ہوئے تا بندے قرآن لے آنن. پھر وہ ایک بندے نو ٹھنڈا ہونا چاہتا ہے. قرآن دے صدقے محفلاں مک ویندیاں نے, برادریاں میں صلح ہو ویندی ہے. انہاں آکھیا قرآن لے آیا ہے, جنگ بند کراونا چاہتا ہے. شمر کمینہ آدھا ہے حسین قرآن لے آیا ہے. حسین بڑا سونا جواب دیتا, فرمایا میں قرآن نہیں لے آیا, میں قاری قرآن لے آیا. میں قاری انہیں کہ ذرا انہوں وکھاویں نا. جنہیں دا سینہ ہے کربلا والے پاسے, گل میری انہاں نال ہے. میرے حسین نے ایویں اصغر تو چہرے تو کپڑا لایا. کدیں 3 دن دے پیاسے بچے تو ساں ویکھی ہے نہیں, میں ویکھیا نا. وہ پھر گردن کمزور ہوندی ہے, منہ سکا ہویا ہوندا ہے, لیکن واہ اصغر تیرے کہنے چہرے تے نور ہے, گوریاں آنکھیں ہیں, گھنگریال سید دے وال ہیں, لب ایویں ہیں جی میں غلاب دے پھل دی پنکھڑی ہوئے. انہیں کہ حسین تیرا اکبر قرآن دا کاری, تیرا قاسم قرآن دا کاری, تیرا غازی قرآن دا کاری. یہ ہن بچہ کی میں قرآن دا کاری اسی نہیں مندے. جلے انہیں آکھا نا نسے مندے, اللہ نے توفیق دیتی ہے علی اصغر نو. اصغر بول کے آدھا بابا تھوڑا جیاں میرا منہ انہاں دے پاسے کر, میں انہاں نو قرآن سناواں. یاد رکھ لو تاریخ وچ آیا ہے
تین بچے اصغر تو پہلے بولے ہن، تین بچے قبلہ ایک ہے حضرت یوسف دی گواہی دیون والا، زلیخا دے گھر ایک پنگھوڑا ہا، او دے وچ بچہ ہا، اس بچے نے یوسف دی گواہی دیتی ہے، مولوی صاحب مندہ ہے۔ ایک ہے سیدنا عیسیٰ علیہ السلام، وہ 3 گھنٹے دے ہن تے بولے ہن۔ قبلہ ایک حدیث دے لفظ ہیں، جا کے تسلی کر لوائے، ایک زانیہ عورت ہے بنی اسرائیل دے زمانے وچ، ایک ولی ہا جریج، او دے اتے اس زانیہ عورت نے الزام لایا کہ بچہ جریج دا ہے۔ جریج ہا بڑا اللہ دا نیک بندہ، اے نبی دی حدیث ہے، قصص الحدیث اٹھاؤ او دے تو لب ویسی۔ انہیں کہا اللہ میرا انہوں نے عبادت خانہ بھی توڑ دیتا ہے، میں تو آج تک کسی عورت نے ویکھی ہی نہیں۔ غیب بچو آواز ہے جریج اس بچے کی طرف اشارہ کر، یہ حرامی بچہ تیری گواہی دے گا۔ داد توڑی گھٹ ہوئی میں نے دکھ لگے گا، ایک خوشاب ہے، کوئی راول پنڈی نہیں، خدا دی قسم ہے، حرامی بچہ ہا، اس زانیہ دا ہانا، جریر دا نہ ہانا، عورت نے الزام لایا، اللہ دے ولی نے اشارہ کیتا، وہ حرامی بھی بول پیا۔ تے مولوی تینو شرم آمنی چاہی دیا ہے، اگر حرامی بچہ ایک ولی کی گواہی دے سکتا ہے تو اصغر کیوں نہیں حسین کی گواہی دے سکتا؟ میرا رب گواہ ہے، اس ویلے میرے پیر حسین دا اے اصغر، حسین دا اصغر، جی توڑی کیا بات ہے جی بچے جی میں توڑے، اس ویلے اصغر آدھا بابا میں قرآن پڑھدا، فرمایا میرا بچہ تو قرآن پڑھ سیں ہینا تینوں تیر مارنے۔ اصغر آدھا بابا میں بھی پانی منگن نہیں آیا، میں تیرا پتر رہا۔ تپ دے دوپہر، 2 دریاواں دے درمیان ہے کربلا دی زمین، 2 دریاواں دے درمیان حسین ہی میں بچے نو بلند کیتا۔ اس علاقے والے او جدن میرے پیر علی اصغر نو بلند کیتا ہے، ادو اصغر دی تلاوت بلند ہوئی ہے، 28,000 بغیرت ویدہ کھڑا ہے، جلے بچے دی آواز وچو قرآن نکلی آئے، ادھے فوجی دے ہتھاں وچو تلواراں ڈھائے پئیاں، کوئی بے اولاد بیٹھے وے تا مانگ لو اولاد، کوئی بیمار بیٹھے وے گولیاں پھک پھک کے تھک گئے ہو، موقع چنگا ہے رب دی رحمت لٹ لو، نرا مینوں نہ ویکھو میں تواڈے تو زیادہ پریشان ہاں، میں بھی او دے خزانے وچوں کچھ کوشش کردا۔ علی رضا تواڈیاں جوانیاں ہومن جڑے ویلے میرے پیر دے علی اصغر نے تلاوت شروع کیتی ہے، 28,000 چو ادھے مجمع دے ہتھاں وچوں تلواراں ڈھائے پئیاں، شمیرا دائے ہرمل جی اکے تو وڈا تیر انداز ہیں، تو اگتے ہوئے پرندے نو نیزہ مارے انہوں بھی سٹدائیں، آج اس بچے نو تیر مار، وہاں کہ میں تیر ماراں میں نو کیا دے سے، وہاں کہ موسل دی گورنری گھنا دے ساں، اس کمینے نے میں کی میں پڑھا، اس کمینے نے کمان سدھی کیتی ہے، وچ تیر رکھے آئے، خوشاب آلے اور رویں دیئے گلے، جڑے ویلے اصغر دا جسم ویکھی آئے، جی میں شکاری یاد آئے میں کتھے گولی ماراں تے اے مر جاوے، اے سوچ دائے دے سارتے ماراں، پھر آدھائے متن نہ شہید ہوئے، اے دے سینے تے ماراں آدھائے متن شہید نہ ہوئے، سوچ کے آدھائے اے دی گردن تے مار۔ کیا بات ہے توڑی،
اللہ تواڈے بچیاں دی حیاتی کرے توجہ دا شکریہ جڑے روندے بیٹھے ہوئے دی گردن تے مار او شیوالا خورد دے بچو مینوں تساں دسو کیویں ماواں نو پیارے ہو تواڈیاں ماواں ستیاں نہیں کہ ساڈے تر آسن تسوسوں یقین منو عبید الرحمن جڑے ویلے انہیں کمان وچوں ایویں تیر کڈیائے تیر کڈھن لگائے اصغر دی تلاوت ڈٹھیے ہاتھ کمب گیا تیر ڈگ پیا کمان زمین تے آ پئی شمیرا دائے کیوں نہیں بھی ماردا آدھے کیویں ماراں تیر وڈائے بچہ چھوٹا ہے حوصلہ واہ حسین سانو ویکھ ساڈے وچوں کوئی ایسے بیٹھن جنہاں دے اپنے پتر مر گئے مگر اساں ذکر کردے نہیں روندے مگر تیرے پتر دا ذکر آئے تا انہاں نو روندا ویکھ میرا پیرا میں صدقے ہو جاواں آدھائے کیویں ماراں بچہ چھوٹا ہے تیر وڈا ہے کیویں مارا بچے دا وزن تھوڑا ہے تیر دا وزن زیادہ کیویں مارا میں نہیں ماردا بھائی شریف تیرے بچے جیون رویں دیئے گلے جڑے ویلے انہیں انکار کیتا ہے یارانو یاران دا پتہ ہوندا ہے انہیں جیب چوئی میں شراب دی کپی کڈیے ڈھکن کھول کے آدھا اشربو ہرمل شراب پی ڈر گیا ہے تیری جوانی ہوئے میرا بچڑا وعدہ شراب پی اس کمینے نے شراب پیتا ہے شرابی نو کیڑا پتہ ہوندا ہے نو تا ماں دی پہچان بھی نہیں ہوندی اینو تا بیٹی دی تے بھین دی پہچان نہیں ہوندی اور اللہ کرے اس مجمع وچ کوئی شرابی نہ بیٹھا ہوئے یا بیٹھا ہوئے تا ان سمجھے جعفر قریشی تیرے پیراں وچ پاگ پیا رول تینو واسطہ ہے تیری بیٹی دا بھین دا ماں دا شراب چھوڑ دے تو یزیدی نوی تو حسینی اللہ تواڈی حیاتی کرے او سالا بچڑے جیون تواڈے او میں صدقے ہو جاواں تساں جداں مسلمان شراب پیندا ہے میرا حسین کربلا وچ دکھی ہو ویندا ہے اس شراب نے تیرے اتھروں دی قسم میرے حسین دا بڑا نقصان کیتا ہے جڑے جوان بیٹھے وے واسطائی وے ماما دے مقدس دودھ دا اس جملے تے توجہ کرائے قانون ہے فوج دی برتھی دا آیا ہے تاریخ وچالے اوے فوج دی وردی او پاوے ہوئے عمر 18 او میں صدقے قانون ہے فوج دی برتھی دا آیا ہے تاریخ وچالے اوے فوج دی وردی او پاوے ہوئے عمر 18 سالے 6 ماہ دا فوجی یارو وچ کربل کر گیا قائم مثالے جڑا ماں کو ماں نہیں سڑ سکدا کیتی جنگ ہزاراں ساڑھا ایک بچہ شفیق ہے او دے واسطے دعا کرو او سکدا ودائے اللہ انہوں بھی بیٹا دے وے جڑے بے اولاد بیٹھے وے منگو دعا صدقے ہواں شمر کمینے نے انہوں بوتل دیتی ہے انہیں شراب پیتی ہے پھر جدن نشے وچ بھرپور ہویا ہے انہیں کمان چاہیے
जाफर बई रुएंदी है गले विच तीर रखिया है, तीर रख के इवें असगर दी गर्दन वाल वेखिया है। आ हसन दी गल त रल के हसदियां है। इवें जो तीर चा के कमान च रखिया है। अली असगर दी मां खैमे विच वेदी खड़िए आदि असगर हली ना। तुहाडी जिंदगी होवे तुहाडा नस्लां जीवन असगर दी मां दी हली ना। ए ना होवे तीर तेरी बजाए हुसैन नू लग जावे। मैं बिगाने कुफ दियां तेरी दादी नू केड़ा मुंह विखे सां। तू घट शान वाला ही हुसैन नबी दा नवासा है। हौसले नाल मैं सदके हो जावा मां दिए बेटा हलना नहीं। असगर कुरान पिया पढ़दा है। हुरमुल ने कमान विचों तीर कढ़िया है। जले असगर दे गले विच तीर लगा है तिलावत रुकीए। हुसैन इत्थे चाई खड़े आन फिर इत्थे रखिया है। इवें तीर कढ़न लगे होले होले तीर कढ़न लगे उबैदुर रहमान तड़पेंदी ये गल। असगरा दा बाबा जिथ लग गया है रावण दे। तुहाडे बच्चे जीवन मैं सदके हो जावा। जल वेले इवें तीर कढ़न लगन खून निकलिया है। हुसैन ओ खून मेरे पुत्रो हत्थां ते चा के आसमान दो सट्टन लगे। आसमान दा हर शय बर्दाश्त कर ले सां मगर असगर दा खून बर्दाश्त नहीं करदा। जमीन ते सट्टन लगन जमीन आदि हुसैन हर शय बर्दाश्त मगर असगर दा लहू बर्दाश्त नहीं है। उस वेले मेरे पीर ने असगर को चाया। ओ खुशाबियो बड़े समझदारो मूठे दी चादर उतारिए असगर नू लाए गए हन ता इत्थे किबला चाया होया। इत्थे चाया होया ए जुमला मैनू खा जांदा है। बल्कि जेड़ा पुत्रे आला है ओनू भी अजीब लगदा है। ते जिन्हां बच्चियां दे जनाजे चलदे वेखे ओ सुन लो गया हा ता पुत्र इत्थे हा जड़े वेले लेके आया है इत्थों कल्ला ले गया ते कल्ला वापस ले आया। सियालवियो ए है मेरा पीर हुसैन। छोटी कौम दे बंदे दा भी खुदा न करे पुत्र मर जावे हजारा बंदे कट्ठे हो जांदे न। वाह वाह मेरा पीरा तेरे क्या कहने अपने हत्थां ते कल्ला चाहिए आंदा है। कोई सही कढ़ावण वाला नहीं, कोई सही कढ़ावण वाला नहीं। इवें लेके आ रहे हैं लोग जमीन खरीद करें दे खटियां खावण कीते। महबूब शेर बड़ा अजीब है। पता नहीं मेरे मुंह विचों क्यों निकल गया है। मैं पढ़ना ना चाहता हमी। लोग जमीन खरीद करें दे खटियां खावण कीते। हुसैन जमीन खरीद कीती यारो बचड़े कुहावण कीते। अब्बास ने मशकां भरियां हन यारो बाजू कटावण कीते। शब्बीर ने सजदा कीता यारो दीन बचावण कीते। मैं सदके हो जावा इवें जो मेरा पीर पुत्र नू लाई आया है। 64 मस्तूरां दे खैमे हैं। हुसैन उन्हां खैमे विच नहीं गया अपने खैमे विच गया है। और किवें बैठा है आराम नाल सुन लो। इवें झोली विच पाई बैठा है असगर नू दिल विच सुचेंदा बैठा है हुसैन एदी कबर बना, एदी कबर बना। तेरी शहादत तो बाद इन्होंने जश्न मनावने यजीदियां
اے پھر گھوڑے دوڑا سن تیرا 6 ماہ دا پھول کتھے برداشت کرسی ایویں جھولی وچ میرے پتروں پائی بیٹھن تے اے ایویں ریت ہٹا رہے ہیں جڑے بندے سمندار بیٹھن ایویں ریت ہٹا رہے ہیں قبر بندی پئی ہے جھولی وچ پتر دی لاش ہے اتنی دیر وچ ایک بچی آئی ہے جنہوں نے سمجھ نہیں آئی انہوں نے نہیں سمجھ آئی ورنہ تو صحیح میں سنو آجی میں میرا بھیرا بیٹا سندا ہے ایک بچی آئی اس بچی دی عمر 4.25 سال ہے ہن کئی لوگوں نے سمجھ آ گئی ہے اے او بچی ہے جڑی اصغر دا جھولا جھولے دی ہے اے او بچی ہے عبید الرحمان جڑی اصغر دا جھولا جھولے دی ہے جڑی اصغر واسطے پانی منگ دی ہے اصغر دی سکی بھین ہے جلے خیمے وچ آئی ہے نا کیا ویکھ دیئے بابے دی جھولی وچ بھائی ستا ہویا ہے او سمجھ رہی ہے ستا ہویا ہے تے حسین قبر پہ بنیندا ہے ہن بی بی نو کیا پتا تواڈیاں میریاں بیٹیاں نو پتہ لگدا ہے قبراں بن رہی ہیں انہاں نو کیا پتا بی بی آدھی بابا تو میرا پیارا بابا آئی تو تھکا ہویا آئی 2 کماں وچوں ایک کام کر یا تا اصغر مینوں چا دے یا اے ریت ہٹا حسین فرمیندن تو اصغر چال ہے اے ضروری کام ہے جڑا میں کردہ پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ میں جملہ کی میں پڑھا بھینی آلے بیٹیاں آلے بیٹھے ہو بی بی دیں میں ہاتھ کمبن لگے تے اصغر نو چاون لگی حسین آدن سکینہ خیر ہے آدھے بابا میں بہن ہوں بھائی کی عادت سمجھتی ہوں یہ دودھ پیتا ہے تو پھر بھی سو جاتا ہے یہ پانی پیتا ہے تو پھر بھی سو جاتا ہے بابا ہن پانی انہیں پیتا ہے نا پانی اے گہری نیندر سو گیا ہے میں نو ڈر رہے کدیں میں چاہواں اندی نیندر اکھڑ نہ پوے او تواڈے بچے جیون بی بی ایویں ویر نو چایا ہتھاں تے چاہ کے آدھیے بابا اجازت دے میں ستا ہویا اے دا منہ تا چوم لواں حسین آدن بیٹی وجہ دیے بابا 3 دن ہو گئن میں دا منہ نہیں چمیا کدیں پانی نہ مگ لوے ہون پانی پی آیا ہے میں دا منہ چم لواں حسین دو اجازت دیتی ہے بی بی میں چہرے تو کپڑا ہٹایا متھا چمیا ہے اصغر نہیں بولیا رخسار چمن اصغر نہیں بولیا عبید الرحمان جڑے لب چمن تے گردن تے نظر پئیے بی بی ایک جملہ بولے آئے جڑا اج بھی علی اصغر دے روزے تے لکھیا ہویا ہے بی بی دا جملہ میں پڑھن لگا بی بی آدھی واہ اصغر اتنا بڑا تیر کھا گیا ہے تا اماں دا اتنا دودھ بھی نہیں پیتا تواڈے چھوٹے چھوٹے بچے روندے بیٹھن تے تواڈے دل روندے پن جدا دل بھی نہیں روندا جدی اکھ بھی نہیں روندی یار سوچے او دے دل وچ کوئی پتھر تا نہیں آ گیا انہاں بچیاں نو کیا پتا کہ علی اصغر کون ہے میں صدقے ہو جاواں بی بی میں ویکھے آئے آدھی بابا اتنا تا بھائی نے دودھ بھی نہیں پیتا جتنا تیر لگ گیا ہے حسین آدن انج کر میرا پتر مینوں دے میرا بیٹا مینوں دے حسین ہتھاں تے چایا دیے بابا کیا کر دے ہو فرمایا اے دی میں قبر بنا رہا ہمیں آدھی بابا قبر بن گئی ہے تواڈے نانے دی شریعت وچ مسئلہ کیڑا ہے جڑے ویلے پتر مر جاوے ماں ویکھ دیئے تسا سمجھ گئے ہو تسا سمجھ گئے ہو جڑے روندے بیٹھے ہو حسین دے ماں ویکھ دیئے آدھیے بابا اجازت دے میں دی ماں نو بھلاواں پتر دا دیدار کر لوے او میں صدقے ہو جاواں حسین دا جار رباب نو آک
جلدی آوے بی بی جڑے ویلے گئیے ماں نو بلاون حسین دی بیویے علی مولا دی بہوے قدم چیندیے قرآن دی تلاوت فرمے دیئے پونے 2 گھنٹے بعد میں ہر دوسرے بندے دی آنکھ وچ آنسوں ویکھ رہا مینوں دسو میرا بچہ میں کیا پیادا بی بی آئیے خوشاب والے او مینوں پتہ ہے کہیں دا پتر جوان نہ مرے جلے جوان مر جاوے تے پھر عورتاں آدیاں ایدی ماں نو ایک پاسے کرو دولہا تا نہیں بنیا چلو انہوں مہندی تلا دے ویے انہوں شیرے تا پوا دے ویے پھر میں ویکھی آئے جدن کمارے دی میت چاون لگو او دی مانو عورتاں دیان آج ویکھ لائے دولہا تیرا بیٹا ہے خوشاب والے ہو ہزاراں عورتاں وچ کلی ماں دا پتہ لگ ویندا ہے واہ علی دی بہو تیری اپنی قسمت میں صدقے ہو جاواں بی بی جڑے ویلے ایویں آئیے آکے پتر نو ویکھے آئے آدھیے حسین میرے پتر دی خیرے تو تا ٹھیک ہے بڑی رب دی رحمت وستی پئی ہے بھائی عبید الرحمن میرا دل ہے میں شیوالا جنو مبارک دے ماں توڑی محفل دا ذکر اتھے نہیں ہوندہ پیا کربلا بھی ہوندہ پیا ہے مدینے بھی ہوندہ پیا ہے اس یخ سردی وچ کون آوے کسی کو ٹائم نہیں ہے آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں میں صدقے ہو جاواں حسین فرمے دن رباب میرا پتر مینوں دے ایویں حسین دے ہتھاں تے پتر آیا تے بی بی جڑی گل کیتی ہے کھڑی آلا ایک گل لے کے آئے او آدھائے بی بی آدھیے لے او پترا لے او پترا حوالے رب دے لمبی پئی جدائی اور رب ملایا تے آن ملان گے اور امید نہ کائی ایک گل عجیب ہے جڑا من لوے او دا اپنا نصیب ہے اور قرآن دی قسم حسین ایمیں اصغر نو چایا زمین تے رکھن لگے اصغر زمین تے آیا زمین کمبن پہ گئی اللہ تیرے آنسو قبول کرے تیری ماں زندہ ہوئے تا بھائی جان جا کے ماں دے پیر چم لویں آکھی اماں آج اصغر کے ایک معصوم بچے کا قریشی نے ذکر کیا ہے وہ روتا تھا بچے روتے تھے عبید ویکھ نہ بچیاں نال جہان قائم ہے بھلا انہوں کیا پتا کہ اصغر کون ہے ایدے آنسو صاف کر میرا بیٹا زندگی دا کوئی پتہ نہیں پھر ملیے یا نہ ملیے میرے پیر حسین زمین کربلا تھے اصغر نو رکھے آئے زمین کانپنے لگی زمین کمبن پائے گئی جلے زمین کمبیے حسین آتا ہے کامبنا تائے میں نو آکھیا میرے وچ ڈیرے نہ لا میں تقدیراں میں کیا گھبرانا 10 محرم ہو دے من دے میں شبیرہ حوصلہ تائے زمین تو میں نوا دیاں میں میرے وچ طوفان ہے میں کیا نہ گھبرا میرے کول علی اکبر جوان ہے تائے کیا زمین کیا ہاتھائے میں نو میرے وچ ڈیرے نہ لا میرے وچ پیاسے مایا کیا نہ گھبرا میرے کول بھی غازی عباس ہے تایا کیا ہاں میں طوفان وچ بدناما مایا کیا نہ گھبرا میں امام ابن امام اس ویلے زمین کمبیے حسین کلا بیٹھا ہے ریت سٹیندہ بیٹھا ہے او بھی پتر دے جسم تے جڑے پتران دے منہ چم دے تھک دے نہیں ہو جعفر شالا بچڑے جیونی ایمیں ریت سٹیندہ بیٹھا ہے تے آدھا بیٹھا ہے تو کربل ہیں میں سید ہاں
تو کربل ہیں میں سید ہاں میں کر جاگا پروازے میرا اجڑن وسن خالق دے ایک رازاں وچوں کوئی رازے میں پاک نبی دا نواسا ہاں مینو اپنے کول تے نازے مینو ویکھ کے ملک الموت رو پوسی جدہ ویک سی اے اندازے اللہ انہا آسمان دے صدقے توڑی میری نوکری نو قبول و منظور فرماوے بھائی راضی ہو نا جناب 2.25 گھنٹے میں نوکری کی تھی ہے راضی رہ جوائے تو سب نہیں تھکے بس اے ملہ ہی تھک گیا نا اے مولوی جو ہے تھک گیا اللہ اصغر دے صدقے توڑیاں آسا مرادہ